بل تُو پیا لکھ دا خور وقت ریا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تُو پیا لکھ دا خور وقت ریا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تُو پیا لکھ دا خور وقت ریا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تُو پیا لکھ دا تیریاں پوپیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھاں تیریاں پوپیاں تے ماواں دا سجاد سوا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھ دا تھوڑے وقت تیرے ہاں کوئی نہیں بیا کیا میں لکھاں او کس گن سجن کلا پیا مرید یادی دا خطا ہے کاسدا دا ہے کوئی حسین میں دیدا خط گنا سید رو کیا دائے او پترا مویا حسین میں سیدی دا خط چاہ کے کتا ہے اتھا آیا ہے جتا اکبر دی لاش آدھے اکبر اٹھی پھین دا خط آگیا سید اکبر دے خون دی سیاہی بنا کے خط لکھنا شروع کیتا ہے سید لکھ دا ہے تیدا خط ملیا وہ بہو اوکھے ویلے ہو اے شاگد قوم انسادی تیرے خط دے ہر ایک لفظ تے وہ ہو پیدی دک بردی مادی تیرا خط یا باس نہیں سن سکی وہ کیوں جو دور ہے بڑ دریا دی حالات بدل گئے زندگی دے وہ نہیں کیتی اکبر شادی بیا کیا میں لکھا قاسم دا جو نہیں لکھیا یوں کو بن رہا بنا بیٹھا اندے سہر سجا بیٹھا یوں دے سگن منا بیٹھا تیری پھین دے ہتا تے اون رنگے ہی نہ کوئی نہیں ہو بیا کیا میں لکھا کربل تو پیا لکھ دا خور وقت تیرے ہاں کوئی نہیں بیا کیا میں لکھا کربل تو پیا لکھ دا خور وقت تیرے ہاں کوئی نہیں بیا کیا میں لکھا لگ نظر گئی اجڑی تیرے یوسف ساتھی کو امت نے کوئی رسم وی شادی دی میں کیتی ادا کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھ دا خور وقت تیرے ہاں کوئی نہیں بیا کیا میں لکھاں کربل تو پیا لکھ دا خور وقت تیرے ہاں کوئی نہیں بیا کیا سائنگا بیدا آج یا فضل دیمک